کٹھیاں کر کے نبیاں دا ذکر کرنا اے مصطفیٰ دی سنت آکھو مصطفیٰ دی جم تیرا تے میرا نبی امام الانبیاء مازاغ دے کاجل والے نبی اگر ذکر کرن یوسف علیہ نبی علیہ السلام دا ذکر کرن تے شرک نہیں بدعت نہیں نجائز تے حرام نہیں بلکہ یوسف نبی حسن و جمال دے پہ کر یوسف نبی اور جنہاں نو حسن دی خیرات امام الانبیاء علیہ السلام تا صدقہ رب دیتی ہے اگر انہاں دا ذکر حبیب خدا کرن تے پھر کوئی بات نہیں کہ اسی اسے واسطے محفلاں سجا کے کار کر محفلاں سجان والے مبارک بات دے مستحق ہو کار کر محفلاں حضور دے ذکر دیاں ہو رہیاں نے تے سنی مل کے کج وج کے اعلان کر کے کہندے نے یہی گل کرتے نے ان کی آمد پہ خوشیاں منایا کرو ان کی آمد پہ خوشیاں ان کی آمد پہ خوشیاں منایا کرو جنہاں نو محبت رسول دی لوری دیتی ایمان آنکھوں باوا سے بلند مل کے محبت نال آواز ہے ان کی آمد خوشیاں منایا کرو پھلوں کو سجایا کرو مومنوں پھلوں کو عزیزان گرامی امام الانبیاء نے فرمایا الکریم ابن الکریم ابن الکریم ابن الکریم امام الانبیاء علیہ السلام نے فرمایا میرے صحابہ سنو یوسف علیہ السلام بھی کریم نے یوسف علیہ السلام دے والد بھی کریم نے یوسف علیہ السلام دے دادا بھی کریم یوسف علیہ السلام بھی کریم یوسف علیہ السلام دے بابا بھی بولو بابا بھی یوسف علیہ السلام دے دادا بھی کریم نے کریم مانی ہے کرم کرنے والا یارو جے یوسف نبی کرم کرنے والے نے حضرت یعقوب علیہ السلام کرم کرنے والے نے حضرت اسحاق علیہ السلام کرم کرنے والے نے حضرت ابراہیم علیہ السلام کرم کرنے والے نے اگر اے نبی کرم کرنے والے نے تے جڑا سارے نبیاں دا نبی بن کے آیا جڑا سارے نبیاں دا نبی بن کے آیا ہے سیدہ آمنہ دا لال تیرا تے میرا لجپال رب دا یار ختم نبوت دا تاجدار اس محبوب دے کرم دا کیا کمال ہوئے گا تاں اسی کہنے ہیں کرم کی نظر مجھ پر خدا را جڑا چاندے میرے تے امام الانبیاء دے کرم دی نظر ہو جاوے مل کے محبت نہ لاکھو دعا کرنا یا اللہ گنبد خضرا دے سامنے جا کے مواجہ شریف دے سامنے چالیاں نو چم کے آکھے کرم کی نظر مجھ پر خدا را کرم کی نظر مجھ پر خدا را خدا را خدا را یا رسول اللہ کرم کی نظر مجھ پر خدا را لا ہو تمہارا میں تمہارا تمہارا یا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری نعرہ تحقیق تاجدار ختم نبوت تاجدار
میرو سنی ماما دے پترو آدھی عزت دی قسم چہریاں وال ویکھ کے مصطفیٰ دی محبت جھلک دی نظر آؤں گی کیوں نہ ہوئے جنہ دے دلان جو مصطفیٰ دا عشق پیوست ہوئے چہریاں تو محبت مصطفیٰ آپ ہی اجاگر ہوتی نظر آتی جنہ دیاں ماما وضو کر کے صلی اللہ دے ترانے پڑھ کے دودھ پلایا ہے نا رب دی قسم کدی مصطفیٰ دے بے ادب نہیں ہوندے کدی سرکار دے بے ادب نہیں ہوندے اور کدی اللہ دے کسے پیارے دے بے ادب نہیں ہوندے ہمیشہ ادب دے دائرے چی رہندے نے کیوں اس واسطے شروع تو لے کے آغاز ہی درود و سلام دا ہویا میں عرض کر رہے ہیں جناب یوسف علیہ السلام تا ذکر صحابہ دے سامنے مصطفیٰ نے آپ کی تھا کون یوسف علیہ نبی علیہ السلام آؤ تفسیر کبیر پڑھ دے جائیے حضرت امام رازی رحمت اللہ تعالیٰ علیہ تفسیر کبیر دے اندر نقل کر دے جدوں یوسف علیہ نبی علیہ السلام مصر دے اندر تشریف لے گئے اور ایک اے بھی ملتا ہے شان نزول اس سورہ مقدسہ دا یہودی علماء سن نا جڑے یہودی مذہب وچ جڑے علماء سن انہاں دے او اکٹھے ہو کے عرب دے شرفاء کو لا گئے شریفاں کو لا گئے انہوں آ کے کہنے لگے بھی تہاڈی بڑی گل بات ہے بڑے پگ بن ہو بڑے ٹھاٹ والے ہو آپ بابے انہاں نوں پوچھو اج تو پہلا کیوں آئی صاحب آج تو پہلا یہ سلسلہ سی کہ جتے گل نہ منی جانی کہ اوتھے 5-7 بابیاں نوں کٹھیاں کر کے ٹور دینا تے گل منی جاندی سی کیوں آئی صاحب جی پگ بن بابیاں نوں ٹورنا تے گل منی جاندی سی لوگ من لیندے سن انہاں عرب دے شرفاء نوں کٹھیاں کر کے انہاں کہیا بھی انج کرو اے محمد مصطفیٰ نو اے تے پوچھو کہ یوسف علیہ السلام مصر دے وچ یعقوب نبی دے اولاد کیویں آباد ہو گئے مصر دے وچ کیویں آباد ہوئی جناب یوسف علیہ نبی علیہ السلام دے متعلق جڑے نے امام الانبیاء مذاق دے کاجل والے نبی صلی اللہ علیہ وسلم دے کولوں سوال کیتا گیا اس تو پہلا کہ لجپالاں دا لجپال تیرا تے میرا نبی خدا دی خدائی دا بادشاہ بولے پر نبی کریم امام الانبیاء جے بولے نہیں اللہ نے فرمایا جا جبریل سونے دی بارگاہ سورہ یوسف لے جا سورہ یوسف لے جا حضرت یوسف علیہ نبی علیہ السلام اللہ اکبر جڑے محرد کرن لگا تفسیر کبیر پیا پڑھنا وا حضرت امام رازی رحمت اللہ علیہ نقل کرتے ہیں جدو یوسف علیہ نبی علیہ السلام مصر دیاں گلیاں تے بازاراں میں چل دے نے مصر دیاں گلیاں تے بازاراں میں ٹر دے نے حضرت یوسف علیہ السلام دے چہرے دی چمک دے نال بازار منور ہو جاندے بازار روشن ہو جاندے نے بازار منور ہو جاندے نے جڑی گلی وچوں جناب یوسف نبی چل دے نے او گلی چمکا مار دیے او گلی نور دے نال منور ہو جاندی ہے حاجی صاحب دی فرمائش سی کہ یوسف نبی دا تذکرہ کرنا ہے اسا کیڑا کتوں لے کے آونا ہے میرے حضور سلطان العاشقین قبلہ ہمدم صاحب رحمت اللہ علیہ اللہ آپ دے مرکت تے کروڑ ہاں رحمتہ نازل فرمائے اس جنے نے اونا دے قدمہ چ بہ کے ٹکر کھادا ہویا ہے سواد بھی آیا ہے تے ثواب بھی آیا ہے ٹھیک ہے انہاں دے بوئے دی نوکری کیتی رب دی قسم زندگی دی آخری ساہ تک کام آ گئی ہے اساں کیڑا کتوں لین جانا ہے بس انج بٹن ہی پھیرنا میرے قبلہ ہمدم سرکار رحمت اللہ تعالی علیہ دا فیضان ہے اللہ اکبر سنو مسلمان بھائیو امام رازی رحمت اللہ علیہ نقل کر دے پوری ذمہ داری نہ لگو کرنا مادی گودے نہیں ممبر رسول تے بیٹھا ہوا حضرت یوسف علیہ السلام مصر دے بازار وچ چلن تے مصر دا بازار منور ہو جاوے کندا نور نال بھر جان ہر پاسے روشنی ہے ہر پاسے منور ہے ہر پاسے روشنی روشنی
جڑے بازار وچوں جڑے راہ وچوں جڑی گلی وچوں جناب یوسف علیہ السلام چل دے نے او بازار منور ہو جاندا ہے او گلی روشن ہو جاندی ہے او میں رہ نہیں سکدا حضرت یوسف علیہ السلام دا اے ذکر ہے آؤ میرے نبی امام الانبیاء دا کی مقام تیرے تے میرے آقا امام الانبیاء دا کی مقام ہے کیونکہ حضرت میاں صاحب رحمت اللہ علیہ نے فرمائے آپ فرماتے نے جو کسے دا عاشق ہووے او گلیوں سے دی کرے دا احساس و مکر بہانے پا کے